پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت کی مودی حکومت کشمیری عوام دی زمینہ کھس کے انہاں کو مقبوضہ جموں کشمیر وچ آبادکار نو آبادیاتی ایجنڈے دے حصے دے طور دے غیر ریاستی لوکاں کو بیچ رہی ہے، جس دا مقصد ادھر دا مسلم شناخت ختم کر کے ہندو تہذیب مسلط کرنا ہے۔ بھارت غیر ریاستی لوکاں کو کشمیری عوام دی زمینہ بیچ کے مسلم اکثریتی جموں کشمیر وچ منظم آبادیاتی تبدیلی کر رہا ہے۔ آرٹیکل 370 اور 35A دی منسوخی دا بنیادی مقصد ہی مقبوضہ جموں کشمیر وچ غیر ریاستی لوکاں کو آباد کرنا اور کشمیری عوام دی پہچان انہاں کو کھسنا سا۔ مقبوضہ جموں کشمیر دی زمینہ بھارتی شہریاں اور سرمایہ داراں کو منتقل کرنے دا مقصد سرمایہ کاری دے نام دے اوتے غیر ریاستی لوکاں دے واسطے راہ ساری کرنی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ قابض بھارتی حکام بھارتی خاکیاں وچ رنگ بھرنے دے واسطے ہون تک 45 لاکھ ڈومیسائل سرٹیفکیٹ جاری کر چکے ہیں، جنہاں میں زیادہ تر مقبوضہ جموں کشمیر وچ غیر ریاستی لوکاں یعنی بھارت تے رہائشیاں کو دیتے گئے ہیں تاکہ آنے والے وقت وچ مسئلہ کشمیر دے اوتے اقوام متحدہ دے زیر اہتمام کسی بھی رائے شماری دے اوتے اثر انداز ہویا جا سکے۔ بھارت آبادی شناخت اور ثقافت کو بٹانے دے واسطے مقبوضہ جموں کشمیر کو برائے فروخت پیش کر رہا ہے۔ کشمیر دی عوام اپنی سرزمین دے اوتے ملازمتاں اور دوے بنیادی موقعاں دے محروم ہیں اور انہاں دی محرومیاں وچ ہر دیہڑے واਧਾ ہوندا جا رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے لوکاں کو مسلم اکثریتی خطے دی آبادیاتی ساخت کو بٹانے دے صفاق مودی دے ناپاک منصوبیاں دی بھرپور مزاحمت کرنی چاہیے، ورنہ آنے والی نسلوں کو بہت بڑی قیمت چکانی پیسی، کیونکہ بھارت مقبوضہ جموں کشمیر کو دعا اسپین بنانا چاہتا ہے، جدھر ایک بڑی مسلم ریاست ایک غیر مسلم ریاست وچ بٹا دیتی گئی سی۔ مقبوضہ جموں کشمیر وچ آبادیاتی تبدیلی اقوام متحدہ دی قرارداداں اور بین الاقوامی قوانین دی بھی سراسر خلاف ورزی ہے، جس دا عالمی سطح دے اوتے سخت نوٹس کرنے دی ضرورت ہے۔ دنیا کو مودی حکومت کو مسلم اکثریتی مقبوضہ جموں کشمیر دی آبادیاتی شناخت کو بٹانے تھی روکنے وچ اپنا بھرپور کردار ادا کرنا ہو سی۔